نسیم اکرم یزدانی صاحب خطیب اعظم الدس کا آپ سے محو کلام بولتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن الکریم والفرقان الحمید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، صدق اللہ العلی العظیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ صدق اللہ العلی العظیم۔ الحمدللہ، اج دا اے عظیم و شان فقید اللسان 21ویں تاک رات دا پروگرام الحمدللہ جس کے اندر پہلا خطاب ہو چکے ہیں، دعا فرماؤ کہ اللہ پاک آج دی ساڑھے سب دی حاضری اپنی بارگاہ کے اندر قبول فرما کے ساڑھی نجات دا سبب اور ذریعہ بنائے۔ میرے برادر مبلغ اسلام فضیلت الشیخ حضرت مولانا قاری احمد خلیل السراج حافظ اللہ تعالی، اللہ پاک انہاں دے علم اندر، حلم اندر، عمل اندر اللہ مزید اضافہ فرمائے، اور اللہ پاک آج دی ساڑھے سب دی اس حاضری نو اپنی بارگاہ کے اندر قبول و مقبول فرمائے۔ قرآن ایک ایسی عظیم اور بابرکت، بے عیب اور لا ریب کتاب ہے جنہوں اللہ پاک نے بہت زیادہ عظمت، بہت زیادہ شان اور بہت زیادہ مقام عطا فرمائے۔ قرآن نو پڑھنا بھی چاہیے اور قرآن نو سننا بھی چاہیے، اور اس قرآن کریم نو زبانی یاد بھی کرنا چاہیے۔ قرآن پڑھن دا بھی فائدہ ہے اور قرآن سنن دا بھی فائدہ ہے۔ بولو، قرآن پڑھن دا بھی فائدہ ہے، قرآن سنن دا بھی فائدہ ہے، اور قرآن کریم نو زبانی حفظ یاد کر لین دا بھی بہت زیادہ فائدہ ہے، کیونکہ قرآن ایک اللہ پاک دا کلام ہے۔ ایک قرآن بڑی عظمت والی بابرکت کتاب ہے، بے عیب کتاب ہے، لا ریب کتاب ہے، اور اللہ پاک دی پر رحمت کتاب ہے، جنہوں اللہ پاک نے بہت زیادہ تاثیر عطا فرمائی ہے۔ اس قرآن کو اللہ پاک نے بہت زیادہ مٹھاس عطا فرمائی ہے، بلکہ علماء کو سنتے رہتے ہو، ایڈا میٹھا رب دا قرآن ہے، ایڈا میٹھا شہد دا بولو ڈرامہ بھی بولو نہیں ہوتا۔ قرآن ایڈا میٹھا ہے، قرآن ایڈی مٹھاس والی کتاب ہے، اور بڑی عظمت والی کتاب ہے، بڑے شان والی کتاب ہے، بلکہ اس قرآن کی وجہ تو اللہ پاک نے بڑے بڑے علوم عطا فرمایا ہے۔
اور اس قرآن کی وجہ تو حضرات قرآن دا شان ہے، قرآن دا مقام ہے۔ لوگ میرے فاضل بھائی مفتی صاحب نو مفتی صاحب کہہ کے بلاتے نے، قاری صاحب کہہ کے بلاتے نے، یہ انہاں دی عظمت اور انہاں دا شان نہیں، میں سمجھنا کہ رب دے قرآن دی وجہ تے انہاں نو شان ملے ہے، مقام ملے ہے، رفت ملی ہے، بلندی ملی ہے۔ اس واسطے قرآن دے نال میرا تہاڈا ناتا تعلق مضبوط ہونا چاہیے، اور اس قرآن کو جتنا زیادہ پڑھو اتنا زیادہ فائدہ ہے، جتنا جی لگا کے پڑھو، محبت دے نال پڑھو، لگن دے نال پڑھو، حضرات پورے انہماک دے نال پڑھنا چاہیے، سمجھ کے پڑھنا چاہیے، فکر نال پڑھنا چاہیے، غور دے نال پڑھنا چاہیے، کیونکہ قرآن پڑھیا بولو رب ضائع جان دیندا، اچھی بولو، میری کلے دی آواز تہاڈے نال زیادہ ہے، اور تو میں بھی دوسری تیسری دفعہ آیا، پر کیا تہاڈا میرا تعارف ہو چکے ہے، ذرا اچھی بولو کہ قرآن پڑھیا میرا مالک ضائع جان دیندا، ہوئے صحیح کوئی بندہ اے قرآن پڑھنے والا، ہوئے صحیح کوئی عورت اس قرآن کو پڑھنے والی، یہ قرآن اپنے اندر ایسی تاثیر رکھتا ہے، اللہ دی قسم اللہ پڑھن والے بندے اور قرآن سنن والے بندے دی دل دی دنیا بدل دیندا ہے۔ ہوئے صحیح کوئی بندہ اس قرآن کو محبت کرنے والا، اس قرآن دے نال اپنا ناتا تعلق مضبوط کرنے والا، یہ قرآن بڑی اللہ دا بہت بڑا کلام ہے، عظیم کتاب ہے، بابرکت کتاب ہے، اور میرے پیارے بھائیوں اسلامی روحانی پیاری پردے کے اندر بیٹھ کے سماعت کرنے والی میری ماؤں اور بہنوں، یہ قرآن بڑی عظمت والی کتاب ہے۔ رمضان آیا انہوں تاں بھی پڑھنا ہے، رمضان چلا گیا، اس قرآن دے نال ساڈا تعلق انشاءاللہ ٹوٹنا چاہیے، نہیں ٹوٹنا چاہیے، بلکہ رمضان گزر بھی جائے پھر بھی اس قرآن کو زیادہ تو زیادہ پڑھنا ہے، محبت دے نال پڑھنا ہے، کیونکہ دینہ دی واری آئی، اللہ پاک نے حضرات جمعے دے دن نو سرداری عطا فرمائی، راتاں دی واری آئی، اللہ پاک نے لیلۃ القدر دی رات نو عظمت عطا فرمائی، حضرات مہینیاں دی واری آئی، اللہ پاک نے رمضان المبارک دے مہینے نو عظمت عطا فرمائیاں، پانیاں دی واری آئی، اللہ نے آب زمزم نو عظمت عطا فرمائیاں، پتھراں دی واری آئی، اللہ پاک نے حجر اسود نو عظمت عطا فرمائیاں، شہراں دی واری آئی، اللہ پاک نے مکے تے مدینے نو عظمت عطا فرمائی، فرشتیاں دی واری آئی، اللہ نے جناب جبرائیل نو عظمت عطا فرمائی، انبیاء دی واری آئی، آمینہ دے لال میرے تیرے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ساری کائنات دے وچوں اعلیٰ بلند و بالا اور عرفہ عظمت شان مقام عطا فرمایا، اور کتاباں دی باری آئی آسمان تو نازل ہونے والی اور اللہ دی روح زمین تے لکھی جانے والی تحریر کی جانے والی جتنی بھی کتاباں نے کتاباں دی باری آئی، اللہ پاک نے قرآن نو عظمت عطا فرمائی، اس قرآن نو اللہ پاک نے شان عطا فرمائیے۔ اور آؤ میں کوئی لمبا چوڑا واز نہیں اج کرنا چاہتا، بس دو باتاں بیان کرانگا، رب دا قرآن بیان ہوئے گا، آمینہ دے لال جناب محمد اجی کہہ دیو صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان ہوئے گا، بس دو باتاں بیان ہو گیا، چند مقامات رب دے قرآن دے اور سوڑے مصطفیٰ دے پیاری پیاریاں زبان دے وچوں مٹھی مٹھی انمول موتی تفسیر قرآن دے حوالے دے نال وہ میں بیان کرانگا۔ قرآن کتنی عظمت والی کتاب ہے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے کہ لوگوں جدو میرے مومن بندیاں دے سامنے اس قرآن نو پڑھیا جاندا ہے، میرے مومن بندیاں دا قرآن سن کے اللہ دی قسم ایمان ود جاندا ہے، کی ہو جاندا ہے؟ ایمان ود جاندا ہے، ایمان ود دا بھی ہے بندے دا، تے بولو ایمان بندے دا، بولو
ودتا بھی ہے تے ایمان گھٹتا بھی ہے، لیکن رب دا قرآن سنیا، اللہ دا قرآن کہہ رہا لوگو میرا قرآن سنیا، اللہ فرماندے نے ایمان ود جاندا ہے مومن بندیاں دا۔ اے کتھے لکھے ہے؟ ذرا رب العالمین دے قرآن تے نظر دوڑا لو اور قرآن پڑھا سبحان اللہ کہندیاں جان ہے۔ آمینہ دے لال دا نام پاک آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ تے درود پاک پڑھنا ہے، اور ذرا رب دا قرآن سن لو۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرا پیارا قرآن پڑھ کے سنا دیتا جائے۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اللہ فرماتے ہیں لوگوں میرے مومن بندیاں دیاں دو نشانیاں نے، میرا مومن بندیاں دیاں دو علامتاں نے۔ پہلی علامت مومن بندیاں دی کیے، اللہ فرماندے نے جس ویلے میرا تذکرہ کیتا جاندا ہے، میرا ذکر میرے بندیاں دے سامنے کیتا جاندا ہے، اللہ فرماندے نے مومن بندیاں دا نا میرا ذکر سن کے میرا تذکرہ سن کے اللہ فرماندے نے مومن بندے دا دل ڈر جاندا ہے، لرزہ لرزہ ہو جاندا ہے، مومن بندیاں دا دل جڑا اور خوف زدہ ہو جاندا ہے۔ اور دوسری علامت مومن بندیاں دی فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ اللہ فرماندے نے دوسری علامت مومن بندیاں دیئے وے جدو میرا قرآن مومنوں دے سامنے پڑھیا جاندا ہے، میرے قرآن دیاں آیتاں سن کے اللہ فرماندا ہے مومن بندے دا ایمان ود جاندا ہے۔ آ سونیا قرآن سنیا کر، اوہ سونیا قرآن پڑھیا کر، اور جوانا قرآن پڑھیا کر، میری ماں بہن قرآن پڑھیا کر، قرآن سنیا کر، قرآن پڑھیا بھی ایمان ود دائے تے بولو قرآن سنیا بھی ایمان ود جاندا ہے۔ اور آئیے ایک اور مقام اس قرآن دی عظمت و شان کتنا ہے، اللہ فرماندے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک الامثال نضربها للناس لعلهم یتفکرون۔ اللہ ذوالجلال تیرے قرآن دی عظمت تو میں سڑ کے جاواں، اللہ فرماندے نے اگر اس قرآن نو میں تہاڈا مالک اے زمین و آسمان دا خالق، اگر اس قرآن میں پہاڑاں دیاں بلندیاں تے نازل کر دیندا، اے پہاڑ باوجود مضبوطی دے، اے پہاڑ باوجود اپنی بلندیاں دے، اللہ فرماندے نے اس قرآن دا وزن نہیں سن چک سکدے، اگر میں نازل کر دیندا تے لوگوں تسی ویکھنا سی اے قرآن دے وزن چک نہیں سی سکدا، بلکہ اے پہاڑ ریزہ ریزہ ہو جاندے۔ اے وزن جڑا ہے قرآن دیاں ورقیاں دا وزن نہیں، اے وزن جڑا ہے قرآن دے بار
والے صفحے دا نہیں اے وزن جڑا ہے اللہ دی قسم قرآن دی عظمت دا قرآن دی شان دا وزن ہے یہ دا وزن عظمت دا بولو پہاڑ چک سکدے اور پہاڑ نہیں چک سکدے بلکہ دن آل میں توان ایک حدیث پاک سناوا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایک دن نہ ادھی رات دا وقت میرے کول چند فرشتے تشریف لے آئے انہاں وچ جناب جبرائیل بھی نے ایک وچوں کہن لگا آہو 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 کیا ہے کوئی نے جنہ ور سانو رب نے بھیجیا ہے ایک آندہ دے اندر شک نہیں اے ہوئی محمد نے صلی اللہ علیہ وسلم جنہ ور سانو رب نے بھیجیا ہے جبرائیل کہندے نے جلدی دے نال ایک ترازو لے آندا جائے ایک پلڑے اندر آمین دے لال نو رکھ لیا معروف واقعہ مشہور واقعہ ایک پلڑے اندر 10 بندے آقا فرماندے میں 10 بندیاں نالوں میرا وزن زیادہ ایک پلڑے اندر 1000 بندہ ایک پلڑے اندر لاکھ تے کھرب عرب بندہ ملین بندہ بلکہ جبرائیل کہنے لگا آنگا یارو تسی اس نبی دا وزن کی توڑ دیو میں مشرق گیا میں مغرب گیا میں شمال گیا میں جنوب گیا میں آسمان دا چپا چپا ڈھونڈ آئے میں زمین دا خطہ خطہ پھر آئے فلام آجیدو رجولن افضل من محمد منو آمین دلال تو زیادہ عظمت والا شان والا آپ دے مقام والا تجھا اللہ دی قسم ملے آئی کوئی نہیں آپ جیسا منو ملیا کوئی نہیں ایک جبریل کہنے لگا ایک پلڑے اندر ساری دنیا رکھ لو ساری مخلوق رکھ لو ایک پلڑے اندر آمین دے لال کر لینے آپ فرمان نے ترازو لگ گیا ہے میرا پلڑا جڑا ہے ایک پاسے سارا انسانیت ایک پاسے میں آمین دا لال کر لاوا آقا فرمان نے میرے کلے دا وزن سب نالوں زیادہ ہو گیا اے وزن مفتی صاحب موجود نے اے وزن جڑا ہے میرے آقا دے جسم دا بولو تو لیا گیا بولو تو لیا گیا میرے آقا دا کنا وزن ہوئے گا 60 کلو 70 کلو 80 کلو 90 کلو وزن ہوئے گا لیکن ساری انسانیت دا یار 80 90 کلو تے وزن نہیں جیڑی گل میں دسنا چاہنا اے وزن جیڑا آمینہ دے لال دی عظمت دے شان دا اللہ دی قسمیں تو لیا گیا جی میں میرے آقا انسانیت اندر اللہ نے اے میں رب دا قرآن ساریاں کتاباں بچو اللہ وے جنہیں آقا اللہ اے میں رب دا قرآن اللہ اس واسطے اس قرآن نو پڑھنا چاہیے اور تیسرا مقام رب ذوالجلال والاکرام دے قرآن دا اللہ فرماتے ہیں لوگو اس کتاب دی حفاظت دا ذمہ میں خود رب العالمین نے چک لیا ہے کتاباں بڑیاں نے کسے کتاب دی حفاظت دا ذمہ اللہ دی قسم ملک دا وزیر اعظم لیندہ ہے کسے کتاب دی حفاظت دا ذمہ ملک دا صدر تے چیف جسٹس چکدا ہے واہ قرآن تیری عظمت تو میں صدقے جاوا اور جتنی حفاظت دا ذمہ اللہ دی قسم چکیا تے کل عرش والے رب رحمان نے چکیا ہے اور کتے لکھے ہے رب دا قرآن فرمایا نحنو نزلنا الذکر وإنا لہو لحافظون
اللہ فرمانے اس قرآن دی حفاظت دا ذمہ میں کلے عرش والے رب نے لے آئے نالے پتہ جنا ہر دور دے اندر اس قرآن کو مٹان دیاں کوششاں کیتیاں گئیاں نے لیکن یاد رکھیا جے جب تک مکیے جب تک مکائے جب تک زمین جب تک آسمائے جب تک مشرق جب تک مغرب جب تک شمال جب تک جنوب جب تک چاند جب تک ستارے جب تک سورج جب تک دنیا ہے اللہ دی قسم قرآن باقی رہے گا اہل قرآن باقی رہیں گے کیونکہ فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیسے بجھے اور جسے روشن خود خدا کرے اور جنہوں اللہ نے عظمت دیتی ہے اللہ دی قسم قرآن کوئی انہوں مٹا نہیں سکیا یہ دی زیر زبر آج تک کوئی تبدیل تائیں نہیں کر سکیا کیونکہ یہ دی حفاظت دا ذمہ بولو کدے کولے اچھی بولو اللہ دے کولے بلکہ اگلا مقام اس قرآن کا ذرا تعارفی سماعت فرما لو چوتھا مقام اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا اللہ فرمانے میں وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ اے قرآن جی سانو دسو تسی آئے کتھوں توانو بیچن والا کون توانو لے کے آن والا کون تسی آئے کی دے واسطے ہو تو آٹے آندہ مقصد ارادہ کیے اللہ فرما دینے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ اللہ فرما دینے اے قرآن اپنا تعارف تو آپ ہی کروا دے اللہ کا قرآن آندہ لوگو مینوں بیچن والا خود رب العالمین اور قرآن بیچن والا خود عرش والا رب رحمان آیا کی دے ذریعے وے فرمایا نازلہ بہ الروح الامین اے قرآن اے روح الامین فرشتے دے ذریعے اللہ نے نازل کیتا ہے روح الامین فرشتے تو مراد جناب جبرائیل نے اللہ فرماؤ اے قرآن تو آیا کی دیتے ہوئے اللہ فرمانے میں اللہ قلبی کا لتکونا من المنذرین اے سونیا اس قرآن اسا تیرے سینے تے نازل کیتا ہے اس وجہ تو نازل کیتا ہے تاکہ لوگ ڈر دے رہے تسی قرآن پڑھ کے سنا دے رہو اور قرآن تیری زبان کی ہے اللہ دا قرآن آندہ ہے فرمایا بلسان عربی مبین اللہ دا قرآن گوڑے بڑے چھاڑ کے ٹیک چھاڑ دو ذرا مہربانی تو ہے میں کہ یہ نیند آ رہی میں اس کر کے نعرہ مارے نعرہ تکبیر آپ کھڑا کر کے نعرہ تکبیر اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے میری زبان عربی ہے اللہ نے مینوں عربی زبان اندر نازل کیتا ہے آؤ ناظر قرآن دا ایک چھٹا مقام اللہ فرمانے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اس قرآن دے اندر میں مومنان دے واسطے شفا رکھ دیتا
अहदुकुम अय्यु हदीसा रब्बहु फलियक़राइल कुरान। आपने फरमाया सहाबा और तुहाडे विचों जे कदे किसी बंदे दा दिल कर पवे मैं अपने रब दे नाल हम कलाम होवा, अपने रब दे नाल मैं डायरेक्ट गल्लां करा। आका फरमांदे ने फिर उस बंदे नूं चाहिदा ओ अल्लाह दे कुरान दी तिलावत करनी शुरू कर दवे। कुरान पढ़दा जाए, कुरान पढ़दा जाए, जी लगा के दिल दे नाल, उल्फत दे नाल, मुहब्बत दे नाल, प्यार दे नाल, इन्हमाक दे नाल, तवज्जो दे नाल कुरान पढ़दा जाए, कुरान पढ़दा जाए। इवें समझे जिवें मैं अपने रब दे नाल डायरेक्ट गल्लां पिया करना वा। और जिदा दिल करदा ना रब नाल कदी गल करा, आका फरमांदे ओनू चाहिदा अल्लाह दे फिर कुरान दी तिलावत करया करे, ओनू फिर चाहिदा अल्लाह दे कुरान दी तिलावत सुनिया करे। आइए अगली रवायत मेरे आका फरमांदे ने अफज़लु इबादती उम्मती तलावतिल कुरान। मेरे सहाबा अल्लाह ने जिन्नियां इबादतां मेरी उम्मत नूं अता फरमाइयां ने, इबादत फर्जी है, इबादत नफली है। आका फरमांदे ने तमाम इबादतां दे विचों सरदार इबादत अल्लाह पाक ने मेरी उम्मत नूं कुरान दी तिलावत अता फरमा दी है। ओए नमाज, हज, रोजा, ज़कात बहुत बड़ी इबादत है, नमाज बहुत बड़ी इबादत है, हज बहुत बड़ी इबादत है, रोज़ा बहुत बड़ी इबादत है, ज़कात बहुत बड़ी इबादत है। लेकिन मेरे आका फरमांदे ने इन्हां सारियां दे विचों अफजल तरीन इबादत अल्लाह दे कुरान दी तिलावत करना है। और कुरान पढ़िया कर इबादत समझ के, कुरान पढ़िया कर अल्लाह दी कसमे, अल्लाह दी पुररहमत किताब समझ के, कुरान पढ़िया कर अल्लाह दा कलाम समझ के। क्योंकि मेरे आका फरमांदे ने इक़राइल कुरान, सहाबा कुरान पढ़िया करो ज़ौक़ दे नाल। आका दा फायदा की मिलेगा? आपने फरमाया ला युअज़्ज़िबुल्लाहु क़ल्बन वायल कुरान। सहाबा जड़ा बंदा कुरान पढ़दा है, जड़ा बंदा कुरान सुनता है, जड़ा बंदा इस कुरान को याद कर लेंदा है, ऐसे बंदियां को अल्लाह ने कल क़यामत वाले दिन अजाब दे करीब भी नहीं जान देना। और कुरान पढ़िया कर, कुरान दी बड़ी अजमत है, बड़ा शान है। बल्कि मेरे आका ने फरमाया, आपने फरमाया खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमहु। मेरे सहाबा वैसे मेरी उम्मत बड़ी अजमत वाली है, सहाबा मेरी उम्मत वैसे बड़े शान वाली है, मेरी उम्मत जड़ी है बड़ी आनत है, बड़े मुकाम वाली है। लेकिन आपने फरमाया मेरी उम्मत दे विचों ओ तबका, ओ ग्रोह, ओ मर्द, ओ औरतां, ओ बच्चे, ओ बुढ़े सब नालों आला ने, सब नालों बेहतर ने। आका केड़े बेहतर ने? आपने फरमाया जेड़े कुरान पढ़दे ने, जेड़े कुरान सीखदे ने, अगे लोगां नूं कुरान पढ़ांदे भी ने, नाले लोगां नूं कुरान दी तालीम सिखांदे भी ने। आइए अगली रवायत, आका ने फरमाया सहाबा कुरान पढ़िया करो, इक़राइल कुरान फ़इन्नहु याती यौमल क़यामती शफ़ीअल लिअस्हाबिही। सहाबा कुरान पढ़िया करो, सहाबा करदे ने आका कुरान पढ़ांगे एदा फायदा की मिलेगा? आपने फरमाया जेड़े बंदे कुरान पढ़दे ने, जेड़े लोग कुरान सुनदे ने, कुरान नूं याद कर लेंदे ने, अल्लाह दे नबी फरमांदे ने उन्हां दे हक दे अंदर कल क़यामत वाले दिन यही कुरान अल्लाह दे अगे ये जन्नत जान की सिफारिश करेगा। अल्लाह इनू माफ कर दे, रब्बा है ते गुनाहगार सी,
لیکن ربا تیری رحمت دا طلبگار ہے اللہ سونیا اے مینوں پڑھدا رہیا جی لگا کے راتاں نو قیام اندر سندا رہیا جی لگا کے بستر چھڑ کے آیا نرم چھڑ کے آیا گرم چھڑ کے آیا اللہ راتاں نو ادھی ادھی رات تک تیرا قرآن سندا رہیا آقا فرماندے نے جدے حق دے اندر قرآن سفارش کرے گا آمین دے لال فرماندے نے اللہ پاک نے قرآن کی سفارش نو رد کرنا ہی کوئی نہیں قرآن کی سفارش نو رب نے رد کرنا بالکل نہیں اس واسطے قرآن پڑھیا کر کیونکہ میرے آقا نے فرمایا آپ نے فرمایا صحابہ میں دنیا تو جا رہا تے اللہ دی قسم تانوں دو چیزاں دے کے جانا میں تانوں اللہ دا واسطہ دے کے کہاں گا صحابہ اینا دونوں دا دامن پکڑ لے آجے اینا دونوں دی حفاظت کرے آجے اینا نو سینے نال لایا جے اینا دی حفاظت کرے آجے آقا فرمانے نے جب تک انہا دونوں پکڑ کے رکھو گے تھام کے رکھو گے اللہ دی قسم اس وقت تک تسے کدی گمراہ نہیں ہو سکو گے اور چچریالی دیو ساتھیو اللہ تو آڈی جوانی اندر برکت فرمائے اور جوانا اللہ تیری جوانی اندر برکت فرمائے میرے بزرگوں اللہ تو آڈی بزرگی اندر برکت فرمائے میرے علماء اللہ تو آڈے علم اندر برکت فرمائے اللہ تو آڈی عزت شان اندر برکت فرمائے آمینان دے لال فرماندے نے اے میرے پیارے صحابہ جیڑا بندہ چاندہ ہے میں دنیا تے گمراہ نہ کدے ہوا آپ نے فرمایا ترکتو فیکم امر